تے بندے چار بلا کے ونڈ کروا، کیہڑا سنگت توں پہلے تھڑکیا اے۔ گھر اپنا سمجھ کے سد لیا نا اے، کیوں وانگ بیگانیاں جھڑکیا اے۔ تے خود لائی اے جاگ محبتاں دی، اج کول شریکاں رڑکیا اے۔ او تہاڈا اتنا نمک تے نہ کھادا گل زخم تے جتنا چھڑکیا اے۔ تے بیلی پھٹن نہ کہیں دے قسم خدا دی، کر جگر کلیجہ ہک لیندن۔ تے وت ساہ دی او رفتار نہیں رہندی، لاڈے دھڑکن نال وی مک لیندن۔ تے بندے سجن توں پھٹ کے زندگی دے چپ چاپ دیہاڑے دھک لیندے نیں، انجے چپ نہیں ہوندی حلق وچوں گل، درد آوازاں چھک لیندے۔ تے کیتی کنڈ وینا ایں، کجھ سوچ تاں سہی، ایڈا ذہن بے سمجھ حقیر وی نوں۔ پچھے دتیاں کل قربانیاں تے پھر ذری اک یار نذیر وی نوں۔ تے گل کیتے ظلم غریباں تے، اکا کمبیا کتر سریر وی نوں۔ تے گھر ویکھ لیا کے اجڑیاں دے، چھڈی قسم خدا دی لیر وی نوں۔ راضی رہ متھے محبوب میرا، دکھ ملخ دے جھرن تیار آں۔ سر قدم اچ رکھ تاں راضی آں، آکھے یار میں دھرن تیار آں۔ تے ملے بت خانے یا کعبے وچ، میں عاشق وڑن تیار آں۔ تے جس حیلے گل محبوب ملے، ہر حیلہ کرن تیار آں۔ تے ہک ہتھ میرا دھڑکدے دل تے آ، دوجا محسن گوڈی لائی بیٹھا۔ کجھ عمر دا اصل حساب ہوندا اے، بھلا تھوڑے کئی درد پچائی بیٹھا۔ تے روسے ختم نہ ہوئے تیرے رو رو کے، میں اکھیں دے نیر مکائی بیٹھا۔ تے اللہ واسطے رس چھڈ ظلم ستم، لتاں قبریں گل لمکائی بیٹھا۔ تے میرے رب دے ملک تے سب کجھ توں ایں، تیرے باجھ ہنیری رات اے۔ انجے دل آہدا اے تیتھوں وار چھڑیوے، زندگی دی ہر سوغات اے۔ تے تیری ٹیک تے نہیں محسوس پئے ہوندے، ہن جتنے تنگ حالات اے۔ تے پھر سگیں تاں درد تے کافی اے، اٹھاں دینہہ وچ ہک ملاقات۔ تے توں ایں لاپرواہ دیاں اکھیاں نوں مغروریاں مار گھتیسن۔ مجبور نوں دل مجبور دیاں مجبوریاں مار گھتیسن۔ تے خوددار نوں تیرے پھٹن دیاں مشہوریاں مار گھتیسن۔ توں تاں درد کناں وچ رچ ویسیں، مینوں دوریاں مار گھتیسن۔ تے اج حلف جناب نوں یاد نہیں رہے، باہیں غیر گلاویں کس کے۔ تیری جوہ نوں مینہ دی لوڑ تاں پئے، ہاسوں عہد تکیساں وس کے۔ تے بیلی موت وی منگیاں نہیں آندی، تک ساہ پئے آندن پھس کے۔ اج گل نوں ویکھ کے لمک کھڑوندا اے، موڈھے نال شریک دے ہس کے۔